شعر ربانی حق و صداقت کی نشانی محترم جناب حضرت مولانا طاہر محمود ربانی صاحب، وہ سٹیج پہ تشریف لائیں، مائک پہ تشریف لائیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ محترم جناب حضرت مولانا طاہر محمود ربانی صاحب۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فصل لربک وانحر۔ خدا نے جگ تے نہیں بنایا، میرے نبی دی مثال کوئی۔ محبت نال سبحان اللہ کہہ دیو۔ خدا نے جگ تے نہیں بنایا، میرے نبی دی مثال کوئی۔ نہ اس تو ودیا کسی دی صورت، نہ اس تو ود کے جمال کوئی۔ خدا نے جگ تے نہیں بنایا، میرے نبی دی مثال کوئی۔ سجا کے محفل فرشتیاں دی، سجا کے محفل فرشتیاں دی، رب بھی جس تے درود بھیجے۔ سجا کے محفل فرشتیاں دی، رب بھی جس تے درود بھیجے۔ کمال رتبہ میرے نبی دا، کمال رتبہ میرے نبی دا، نہیں ہے جس نو زوال کوئی۔ نہ اس تو ودیا کسی دی صورت، نہ اس تو ود کے جمال کوئی۔ واجب الاحترام سامعین محترم، تسی جتنے احباب اللہ دے گھر دے اندر تشریف لے کے آئے ہو، میری دلی دعا ہے اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور اج دے اس عظیم الشان پروگرام نو ساڈے سب دے واسطے نجات دا ذریعہ بنائے۔ میں انتہائی مشکور ہاں استاد محترم فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا الشیخ اصغر رحیمی صاحب حافظہ اللہ تعالی،
دیگر مہمانان گرامی، سامعین محترم، حضرات انتہائی اختصار دے نال چند باتاں نماز دے حوالے دے نال تساں احباب دے گوش گزار کرن۔ حضرات اللہ رب العالمین نے جو بھی چیز نو پیدا کیتا ہے، بنایا ہے، وہ کسی نہ کسی مقصد واسطے بنایا ہے۔ بغیر کسی مقصد تو اللہ نے کوئی چیز نہیں بنائی۔ چند بنایا، سورج چمکایا، آسمان بنائے، زمین بنائی، درندے پرندے چرندے بنائے، جتنی بھی مخلوقات جو چیز بھی بنائی ہے او دے بنان دا کوئی مقصد ہے۔ اللہ نے انسان بنایا ہے، جنات نو بنایا ہے، تے ساڑھے بنان دا بھی کوئی اللہ نے مقصد رکھے ہے۔ تے وہ مقصد کیڑا ہے؟ اسی انسان اپنا مقصد پتہ ہے کنوں سمجھنے ہاں کہ اسی دنیا تے آئے ہیں، ساڑھا مقصد کی ہے مال بناؤ، کوٹھیاں بناؤ، بڑے تو بڑے عہدیاں تے پہنچ جاؤ، جناب فیکٹریاں بنا لو، اے ساڑھا دنیا دے اندر آن دا مقصد ہے۔ کیا حقیقت دے اندر یہی مقصد ہے؟ میرے رب العالمین نے اپنے قرآن مجید دے اندر اعلان فرما دیتا ہے، اوہ میرا کملہ بندہ کس چیز نو اپنا مقصد بنا لے ہے، کیڑی بھول دے اندر ہے؟ دنیا دے اندر آ کے مال بنانا دنیا دے اندر آن دا مقصد نہیں، بڑے تو بڑے عہدیاں تے پہنچنا، کوٹھیاں تے مربیاں دا مالک بن جانا، اے ساڑھا دنیا دے اندر آن دا مقصد نہیں۔ اللہ جی تسی فرما دے ہو ساڑھا دنیا دے اندر آن دا مقصد کی ہے؟ میرے رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے۔ رب العالمین فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ اے جنوں تے اے انسانوں، تانوں میں پیدا کیتا ہے تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ روزہ رکھنا عبادت ہے، زکوٰۃ دینا عبادت ہے، صدقہ خیرات کرنا عبادت ہے، بیت اللہ دا حج کرنا، عمرہ کرنا عبادت ہے، نماز پڑھنا عبادت ہے، ساریاں عبادتاں نے، ذکر و اذکار کرنا اے بھی اللہ دی عبادت ہے۔ تے سب تو بڑی عبادت کیڑی ہے؟ او نماز ہے۔ افضل ترین عبادت کیڑی ہے؟ او نماز دی ہے۔ نماز کیسی عبادت ہے جدے بارے اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر بارہا دفعہ اعلان فرمایا ہے، اوہ دنیا والے ہو نماز قائم کرنی ہے، نماز پڑھنی ہے، نماز ادا کرنی ہے۔ تے بعد نہ کئی ایسے لوگ جیڑے آندے نے نماز دے چور، جناب اللہ نے نماز قائم کرن دا حکم دیتا ہے، نماز پڑھن دا حکم دیتا۔ یہ ساڑھی غلط فہمی ہے کہ قرآن دے اندر اللہ نے نماز پڑھن دا حکم نہیں دیتا۔ اور ذرا قرآن مجید سماعت فرماؤ، اللہ نے نماز پڑھن دا حکم دیتا ہے، او کیڑا مقام ہے؟ میرے رب العالمین دا قرآن دس رہا فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اچھی کہہ دیو، تھوڑی جی ہور ہمت کرو۔ آلے تے شہر اسلام صاحب نے آنا ہے، مولانا منظور صاحب نے، تے پھر تسی بڑی سبحان اللہ کہنی ہے، تے چاہی دے کہ ہونے ہی اپنی پریکٹس کر لو، قرآن سن کے تڑپ جاؤ، لہلہا جاؤ۔ میرے رب العالمین نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب العالمین نے اس مقام دے اندر فرمایا سونیا میں
محبوبہ اسی تانوں حوض کوثر دا مالک بنا دیتا ہے خیر کثیر عطا فرمایا ہے دوسرے نمبر تے فرمایا ہے فَصَلِّ لِرَبِّكَ فَصَلِّ لِرَبِّكَ استاد محترم تشریف فرمانے علماء کرام تشریف فرمانے پوچھو نا فَصَلِّ سیگا کیڑے امر دا سیگا اللہ حکم فرما رہے نے فَصَلِّ لِرَبِّكَ اے میرے محبوبہ نماز پڑھو اپنے رب واسطے کی کرو نماز پڑھو آمینہ دلال علیہ السلام نو حکم دیتا ہے نماز پڑھو ایک ایڑی ہستی ہے جڑی معصوم انیل خطا ہے جنہ کلو کدے غلطی نہیں ہوئی کدے خطا نہیں ہوئی آمینہ دلال علیہ السلام نو اللہ نے نماز پڑھن دا حکم دیتا ہے تے امت محمدی آواز تے بالاولا حکم نماز پڑھندا جڑے اسی دن رات گناہ بھی کرنے غلطیاں بھی کرنے اللہ روز دے رسول دیاں نافرمانیاں بھی کرنے او نظر قرآن مجید دے چند مقامات سماعت فرماؤنا اللہ نے بارہا دوا نماز ادا کرندہ نماز قائم کرندہ حکم دیتا ہے رب العالمین نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون سبحان اللہ واہ قرآن تیری عظمت و صدقے تے قربان جاواں قرآن نے کس کس انداز دے اندر امت محمدیہ دی رہنمائی فرمائی ہے سبحان اللہ ایتھے مومنہ دیاں صفتاں بیان کیتیاں نے مومن کون نے نماز قائم کرنے والے اللہ جڑے غیب تے ایمان رکھنے والے اور صدقہ خیرات دینے والے اللہ نے مومنہ دیاں صفات تے بیان کی دیاں نے انہا مومنہ دے وچوں کون نے ایک اونا دا بھی تذکرہ ہے جڑے نماز قائم کرنے والے نے نماز پڑھنے والے نے حالے بھی سمجھنی آئی تے قرآن دا ایک اور مقام سن لے اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے ایتھے بھی مومنہ دے بارے تذکرہ کیتا ہے فلاح پانے والے مومن کون نے رب العالمین نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا قد افلح المؤمنون تحقیق کامیاب نے فلاح پان والے مومن نے او کیڑے مومن نے جڑے فلاح پان والے نے فرمایا الذین هم فی صلاتہم خاشعون جڑے اپنی نمازاں دے اندر خشوع خضوع اختیار کرنے والے نے او کامیاب تے فلاح پان والے او لوگ نے جنہ دیاں نمازاں دے اندر خشوع تے خضوع ہوئے گا نماز پڑھے گا تے نماز دے اندر خشوع تے خضوع ہوئے گا نا اللہ اکبر اللہ نماز پڑھیا کرنا نماز تا پابند بن جانا اللہ اکبر اللہ میرے رب العالمین نے اپنے قرآن دے اندر ایسے ہی مقام تے ایک اور آیت سورۃ المؤمنون دے اندر فرمایا والذین هم علی صلواتہم یحافظون
فلاح پان والے کون نے جیڑے اپنی نمازاں دیاں حفاظتاں کر دینے اللہ اکبر اللہ نمازاں دیاں حفاظتاں کرنے والے ایک اور مقام تے فرمایا ہے فرمایا حافظو علی الصلوات والصلاة الوسطی اللہ فرماندے نے حفاظت کرو کرنی ساریاں نمازاں دی حفاظت ہے تے بالخصوص ایتے تذکرہ فرمایا درمیانی نماز دا درمیانی نماز اثر دا تذکرہ فرمایا ہے جیڑی درمیانی نماز ایدی خصوصی توٹے دا اہتمام کرنا ہے ایدیاں حفاظتاں کرنیاں نے اللہ اکبر اللہ او نظرہ قرآن دا ایک اور مقام سنونا اللہ نے کس کس انداز دے اندر سانو نماز پڑھن دا حکم دیتا ہے نماز قائم کرن دا حکم دیتا ہے جنی کثرت دے نال نماز دا حکم آیا ہے انہیں اسی نماز دے چور بن گیا نماز دے باغی ہو گیا اللہ اکبر اللہ اذانہ ہوندیاں نے تے سانو کوئی فکر نہیں اپنے کراں دے اندر اپنے کم کاراں دے اندر مصروف رہنے اللہ اکبر اللہ آؤ نہ ہو نوٹ کر دے جایا جے قرآن نے مومن کنوں کے آئے اللہ نے مومن کنوں کے آئے صفتہ مومنہ دیا اللہ نے بیان کی دیا نے اگر صفات ساڑھے اندر نے تے سمجھو اسی مومنہ تے ساڑھے اندر نہیں پائیاں جا دیا تے اگلی گل میں نہیں کرانگا آؤ ذرا قرآن مجید سماعت فرماؤ نا قرآن سنو تے اپنے گرے باندے اندر جا کے آجے رب العالمین نے مومن صفتاں بیان کی دیا نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون سبحان اللہ رب العالمین نے اگے فرمایا الذین یقیمون الصلاة ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم لهم مغفرة ورزق کریم آؤ ذرا ترجمہ نوٹ کرو نا اللہ رب العالمین فرماندے نے انما المؤمنون الذین بے شک مومن کون ہے کیڑے مومن نے فرمایا اذا ذکر اللہ وجلت قلوبهم مومن اونے جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے اللہ دا ذکر کیتا جاندہ ہے فرمایا وجلت قلوبهم جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے انہ دا جناب او اللہ کلو ڈر جاندے نے انہ دے دلان دے اندر خوف پیدا ہوندہ ہے فرمایا اذا تلیت علیہم آیاتو زادتہم ایمانا جدو انہ دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے قرآن دی آیات پڑھیا جاندیاں نے انہ دا ایمان ود جاندہ ہے اللہ اکبر اللہ انہ دا دل خوش ہو جاندہ ہے انہ دا دل باغ باغ ہو جاندہ ہے انہ دے دلان دی کفیت تبدیل ہو جاندی ہے اللہ اکبر اللہ قرآن سن کے
قرآن دی آیات سن کے انہاں نو خوشی محسوس ہوندی ہے، انہاں دا ایمان بڑھ جاندا ہے۔ مومن کون نے؟ فرمایا اللہ رب العالمین نے فرمایا اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ قرآن سن دینے انہاں دے ایمان بڑھ جاندے، اللہ تے توکل کر دینے۔ کون مومن؟ جڑے قرآن سن کے انہاں دا دل خوش ہوندہ ہے، ایمان بڑھ جاندہ ہے، اللہ تے توکل کر دینے۔ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ مومن کون نے؟ جڑے نماز قائم کر دینے، جڑے نماز پڑھ دینے، جڑے نماز دی پابندی کر دینے۔ مومن کون نے؟ جڑا اللہ نے انہاں نو مال دیتا ہے او دے وچوں اللہ دے رستے دے اندر پھر خرچ بھی کر دینے۔ اگر یہ صفتاں ساڑھے اندر پائیاں جاندیاں نے سمجھ لو کہ اسی مومن اگے قرآن نے دسیا اولائک هم المؤمنون حقا۔ اہلاً و سہلاً مرحبا ماشاءاللہ خطیب اسلام شہر اسلام محترم وعلیکم السلام منظور احمد بھٹا صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے۔ ادھر آؤ میں اپنی گفتگو مکمل کرنے لگیا۔ اللہ فرماتے نے مومن اولائک هم المؤمنون حقا، اے حقیقت دے اندر مومن اللہ اکبر۔ اللہ تے آمینہ دے لال علیہ السلام دی حدیث مبارکہ سنے آجے اسلام دا رکن اہم رکن ہے۔ توحید و رسالت تو بعد اگر حکم دیتا ہے تے نماز دا دیتا ہے۔ بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسول وإقام الصلاۃ۔ فرمایا پہلے اللہ تے ایمان لے آنا ہے، میرے پیغمبر دی ختم نبوت دا اقرار کرنا ہے۔ توحید و رسالت تو بعد دوسرے نمبر تے پہلا اسلام دا رکن ہے توحید و رسالت، دوسرا رکن کیے نماز قائم کرنا، کیے نماز قائم کرنا۔ انہوں معمولی نہ سمجھے آجے۔ اللہ اکبر اللہ یار اگر جدوں اذان دا ٹائم ہو جائے نماز دا وقت ہو جائے بیت اللہ دا طواف روک سکدا ہے تے تیرا میرا کاروبار کیوں نہیں روک سکدا؟ وہ بیت اللہ دا طواف کرنا کوئی معمولی بات ہے؟ کوئی تھوڑا اجر ہے؟ فرمایا بیت اللہ دا طواف رک جاندہ ہے۔ جڑے حاجی حضرات گہنے بے کے آئے نے میں دعا کرنا اللہ سارے انہوں مکہ بھی دکھا دے تے مدینہ بھی دکھا دے۔ اللہ اکبر بیت اللہ دا طواف رک سکدا ہے تے میرا تیرا جناب کاروبار کیوں نہیں رک سکدا؟ اللہ اکبر اللہ آؤ نا نماز دی پابندی کریے نا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا ہے مسلمان تے کافر دے درمیان دے اندر کوئی فرق کرنے والی جی دے تے نماز دے بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ مسلمان تے کافر دے درمیان دے اندر فرق کرنے والی چیز دے تے نماز دے۔ ایسے کسی نو کہہ دے ہو نا تو کافر ہے تو دے گل پہ جائے گا۔ اذان ہوگی ہے اے اپنے کاروبار دے اندر مست ہے، ہاں بھی تو مسلمان ہے، ہاں جی میں الحمدللہ مسلمان۔ اذان ہوگی نماز کیوں نہیں پڑھتا؟ اے جی میرے کپڑے خراب ہیں، ٹائم ہی نہیں لگتا۔ اللہ اکبر نبی علیہ السلام نے فرمایا نبوت والی زبان دے وچوں نکلن والے الفاظ بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔
مسلمان تے کافر دے درمیان دے اندر فرق کرن والی جیڑی چیز ہے او نماز ہے آؤ پھر جاندیاں جاندیاں محبت پیار دا پیغام دے جاواں اوے 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا اوے 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا صحیح وقت اتے جو نمازاں نے ادام دے اللہ تے رسول کولوں مرتبے او پاؤں دے تُمہیں پڑھ رنگ جا محمد دیچ رنگیا 5 ویلے رب دی نماز پڑھ بندیا عزت نہ روزے دی نہ عظمت قرآن دی ہر ویلے تینوں پئیے دنیا کمان دی فرعون تے شداد نمرود رنگ چرنگیا شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا 5 ویلے رب دی نماز پڑھ بندیا اوے مسجد وچ آمدے حاضری اے رب دی مسجد وچ آمدی حاضری اے رب دی حشر نمازیاں دی چھوٹ ہو سی سب دی وضو والا جسم ہو سی نور نال رنگیا 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا اللہ کولو دعا ہے کہ اللہ سانو 5 وقت دا پکا اور سچا نمازی بنائے رمضان المبارک دیاں بہاراں آ رہی نے ادھے تے عام تو پہلے سچی توبہ کریے اور نماز دی عادت اپنائیے خود بھی نماز پڑھیے اپنے بچیاں نو بھی گھر والیاں نو بھی نماز دی تلقین کریے اللہ سانو نمازی بنا دے اللہ نماز دا چور نہ بنائے لامتی نہ بنائے اللہ سانو 5 وقت دا پکا اور سچا نمازی بنائے وآخر دعوانا الحمد